ادھر حضرت ابو بکر صدیق وڈیرا بابا ہند جناب کسے سفر تے گئے سن اس طرح واپس آ رہے اونٹنی تے سوار نے راہ ایک چرواہے نو ویکھیا او ڈگدا ٹیندا روندا دوندا آ رہا ہے فرماندے نے تینوں کی بنیا ہے میں کیا ابو بکر تینوں کی بدیا جو آقا اس جگ تو ٹر گئے اے چرواہا آندا ابو بکر جی آج آمینہ دے نال تواڈے تے میرے آقا اس جگ تو رخصت ہو گئے نے حضرت ابو بکر صدیق آئی نکلیاں ستا اما جی ایسا دے حجرے وال اپنی بیٹی دے حجرے وال چلے گئے جا کے میرے محبوب دے چہرے تے یمنی چادر سرخ رنگ دی چادر لوگو اس چادر تے نہ کو کلمہ لکھے تے نہ کو اور شے لکھیے نہ اتر کرسی لکھیے یمنی رنگ دی چادر حضرت ابو بکر نے اسرا اس چادر نو پیچھے کیتا نبی پاک دے چہرے انور تے نظراں پیاں ہون گیاں اور میرے ابو بکر دی کی کیفیت ہوے گی حضرت ابو بکر صدیق فرماندے نے اے میرے آقا تسی اس جگ تو ٹر گئے ہو تساں رب دی ملاقات نو پسند کیتا ہے ہن تانوں دو موتاں تواڈے تے اکٹھیاں نہیں ہو سکدیاں حضرت ابو بکر صدیق تو نکلے نا باہر نکلے تے عمر چلا ہوئے عمر نے تلوار نیام چو کڈ لئی اعلان کر دیندے نو مدینے والو جن نے ایک گل کہی نا کہ آقا اس دنیا تو ٹر گئے نے تے عمر دی گردن اڑا دے گا وہ دی گردن لا دے گا ہائے ہائے حضرت عمر یہ بار بار کئی جا رہے ہیں عمر نال روئی جا رہے ہیں تے ادھر ابو بکر آ گئے مسجد نبوی دے اندر کفیت ویکھ صحابہ بچیاں دی طرح رو رہے بچیاں دی طرح تے کوئی آندا پیا ابو بکر آج اسی یتیم ہو گئے آقا ٹر گئے آج اسی یتیم ہو گئے ادھر جناب ابو بکر منبر تے بہ گئے تمام صحابہ نو جمع کیتا بیٹھا لیا تے عمر بیندا نہیں پیا ابو بکر فرماتے نے یار عمر بہ جا عمر بہ جا عمر بیٹھ جا حضرت عمر فرماتے نے آقا دنیا تو نہیں گئے ابو بکر آتے نے یار عمر حوصلہ تے کرنا اور دل کانو چھوٹا کرنے بیٹھ جانا حضرت ابو بکر صدیق نے اس موقع تے جناب والا اے خطبہ ارشاد فرمایا ہے فرماتے نے من کان محمد من کان منکم یعبد محمد فإن محمد قد مات فرماتے نے اور دنیا والے او کائنات دے لوگو حضرت ابو بکر نے اس موقع تے امت نو سنبھالے ہے امت نو دلاسا دیتا ہے لال قرآن دی آیت پڑھ دینے فرمان دینے وما محمد الا رسول قد خلت من قبلی الرسل افا اماتا او قتل انقلبتم علی آقابکم ومن ينقلب علی عقبیہ فلن یضر اللہ شیئا وسیجزی اللہ الشاکرین نالے قرآن دیا ایتا ابو بکر پڑھی جاندے تے نالے صحابہ نو سمجھائی جاندے نال میرے ابو بکر حوصلے دئی جاندے نے بے ادھر جناب والا حضرت سیدہ فاطمہ 12 ربیع الاول دا دن فاطمہ فرماندیاں نے ہائے حضرت فاطمہ دے غماں دے پہاڑ ٹوٹ گئے فرماندے نے اگر غم اتنے پہنچے میں اتنا صدمہ پہنچی ہے کہ اگر صدمہ اگر غم دنہ تے پا جاندہ تے دن سیاہ ہو جاندے اتنا صدمہ تمام مدینے چے طریقیاں سارے صحابہ بکھرے میں اور مدینے چے کوہرام مچے ہے لوگو 12 ربیع الاول دا دن جے ادھر جناب والا آج جشن منانا ہے کیویں منا لینا ہے اور 12 ربیع الاول فاطمہ رو رہی ابو بکر رو رہے حضرت امی عائشہ رو رہی میرا بلال رو رہا
اوے عمر اپنے حواس کھو بیٹھا میں تینوں پوچھنا چاہنا یار محبت تے کرنا ہے اور نبی دی تھی یار جدے نہ محبت ہوئے اوے اہل بیت نہ محبت تے دعوے تے کرنا ہے اور جیسے کرنا محبت ہوئے بندہ او تے دکھ سکھ تے شریک ہوندا ہے اتے تے دشمن تے گھر چ جناب غمی ہوے تے لوگ آندے نے یار اپنی خوشی چھڑ دیو غم چ شریک ہوو اے تے پھر میرے نبی دا کرانا ہے اے تے اہل بیت دا کرانا ہے اے تے سیدہ فاطمہ دا کرانا ہے یار اس دن حسن و حسین دے نانا دنیا تو چلے گئے تے تو جشن منانا ہے اور چنڈیاں لانا ہے نچدا تے ٹپنا تے بازاراں چ بھجنا ہے نمازاں بھی بھول جانا ہے یار تیرا کیویں دل کردا ہے اس دن جشن منانو منیا اختلاف ہے پر سونیا جتے صبح بھی ہوئے نبی پاک دی وفات دی گل آ جائے تے بندہ دا سب کچھ بعد وچ آقا اس جگ تو گئے نے اس دن یار اس دن کیویں جشن منان تے دل کردا ہے او کیویں کیک کٹن تے دل کردا ہے او کیویں تیرا اس دن جناب ڈھول بجان تے دل کردا ہے او کیویں گھوڑیاں تو کڈنا اے سونیا اس دن بلال مدینہ چھڈدا اے پیا بلال مدینے جو جا رہا ہے تے کسے نے آکھیا ابو بکر اج بلال بھی چھڈ کے جاندا ہی پیا ابو بکر دوڑے گئے او بلال رک جاؤ ٹھہر جاؤ کدھر جا رہے ہیں حضرت بلال آندے نے ابو بکر جی میں تے رہنا نہیں ہن فرمایا گل کی ہے بلال آندے نے کدے واسطے رواں اگے اذاناں پڑھدا سا آقا دا مکھڑا تکدا سا تے دل نو چین آ جاندا سی میں تے آقا واسطے تے رہ رہا سا ہن مینوں آقا دا منبر خالی نظر آندا ہے ہن مینوں آقا دا مصلی خالی نظر آندا ہے تے میرے کول اپنے آپ نوں سنبھلیا نہیں جاندا میں کیویں رواں حضرت ابو بکر فرماندے نے یار بلال نہ چھڈ کے جا غم اگے بڑا ہے اگے آقا دیاں جدائیاں نے ہن تو وی چھڈ کے تے جا رہے ہیں حضرت بلال ہمدے نے ابو بکر جی تساں مینوں رہا کروایا سی اے دسو آزاد کیتا ساڈیاں غلام بنا لیا سا جے فرماندے نے جے تے غلام بنایا سا جے تے غلاماں دیاں اپنیاں مرضیاں نہیں ہویا کردیاں پھر میں ایتھے ہی رہ لینا جے آزاد کیتا سا جے پھر میرے کول ایتھے نہیں جے آ جاندا حضرت بلال نے اور لوگوں مدینہ چھڑ دیتا یار بلال نالوں وڈا تو محب ہو گیا اور بلال نالوں وڈا دیوانہ ہو گیا جس بلال نے اس گل تو مدینہ چھڑ دیتا ہے کہ 12 ربیع الاول نو آقا دنیا کو ٹر گئے یار نہ اے ظلم نہ کمایا کر جشن نہ منایا کر حضرت فاطمہ دے زخمات نمک نہ چھڑکیا کر اس دن تے آقا ٹر گئے قرآن آندا ہے فرمایا وما محمد الا رسول قد خلت من قبلی الرسل افا امات او قتلا انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين 12 ربیع الاول 11 ہجری زیادہ علماء دا اتفاق آقا اس کائنات نو چھڑ گئے اللہ دی ملاقات اور جنت نو پسند فرما لیا صحابہ امت محمدیہ یتیم ہو گئی اللہ کو دعائے اللہ پاک سنو نبی پاک نہ محبت صحابہ دی طرح کرنے دی توفیق دے صحابہ دی طرح خوشی نبی پاک دی طرح خوشی تے غمی دا اہتمام کرنے دی اللہ توفیق دے آخر دعوانا ان الحمدللہ